حسین مہربانی فرماؤ اسا یزید جو حکمران اگے حکام مسلط انسان ہوتے اس ظالم مہربانی کرو دفع تسلط ظالم دی خاطر انہا ظالمت تسلط نو دور کرن دی خاطر تسا مہربانی کرو تشریف گنتے آؤ بہت بڑی تعداد ہے اسا تہاڑے نال ہم نما ہو سوں تہاڑی امداد کر سوں اور فتح ہو سی اور انشاءاللہ العزیز ساری زندگی سکون دے اندر آ سے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اجتہاد فرمایا کہ اگرچہ کوفہ والے بے وفا لوگ ہیں لیکن سارے نہیں، انہوں دے اندر صحابہ بھی موجود ہیں، بڑے اچھے لوگ بھی موجود ہیں۔ ممبرہ دے ہوتے اکثر بکواس کا کسی ویزی ہے کہ کوفہ دے طرفوں خط بھیجن والے سارے پلیتن سارے لانتین انہوں دے ہوتے لانت کی تھی ویزی، حالانکہ میرا دوست کوفہ دے وچ کچھ صحابہ جیسے کہ حضرت سلیمان بن قرط رضی اللہ تعالیٰ عنہ، سلیمان بن قرط رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حانی رضی اللہ تعالیٰ عنہ، ایسے جلیل القدر صحابہ کرام علیہ رضوان وہ بھی موجود ہیں جنہوں نے خط لکھے امام حسین دی طرف، اور حتیٰ کہ حضرت سلیمان بن قرط رضی اللہ تعالیٰ عنہ نے اس واقعے کربلا تو بعد ایک لشکر تیار کیتا جس کا نام انہاں جیش التوابین لکھا، جیش التوابین توبہ کرنے والا لشکر، کیونکہ وہ اس معاملے دے اندر کربلا دے معاملے دے اندر امام حسین دی مدد نہ کر سکے، جلیاب دی شہادت ہو گئی، حضرت سلیمان بن قرط بہت روئے، اپنے یاراں نو اکٹھا کیتا، ایک لشکر تیار کیتا، انہاں کے اہل بیت نال بہت بڑا ظلم ہوئے، اسا مدد نہیں کر سکے، چلو مالک دی بارگاہ دے اندر جاتے توبہ کرتے ہیں کہ مالک ساری توبہ نو قبول کر گنے کہ اسا مدد نہیں کر سکے، اور توبہ اس صورت کے اندر ہے کہ ایسا جاتے شامیہ دنال جہاد کرتے امام حسین کا بدلہ گنوں، اور جڑا لشکر تیار کیتا گیا اس نو جیش التوابین توبہ طلب کرنے والا لشکر اس دے نال منصوب کیتا گئے، تو پتہ چلا کہ کوفہ والے سارے لانتی لوگ نن سارا دے اٹھے لانت کرنا اے بے وقوفی اور حماقت ہے، ہاں سنی آکھنے جو دشمن امام حسین ہن اسا انہاں نو پلیت آتے ہیں لانتی آتے ہیں، لیکن انہاں دے وچ جڑے صحیح لوگ ہن اسا انہاں نو علیحدہ بچاونا ہے، جیسے کہ امام حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دا معاملہ امیر معاویہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دے نالے جن خلافت سنبھالی امام حسن پاک نے 6 ماہ تک اس صبح صلح کر گئی تھی امام معاویہ پاک رضی اللہ تعالیٰ عنہ دے نال، اور انہاں شرطاں دے وچ ایک یہ شرط لکھی ہے جتے ہوتے شامیاں دے بھی دستخط عراقیاں دے بھی دستخط، شامیاں دیاں بھی مہرہ عراقیاں دیاں بھی مہرہ لگی ہوئی ہیں، اس گل دے ہوتے کہ یہ شرط لکھی گئی آئی کہ معاویہ تو حکومت چلا آسان طریقے نہ چلا سکتے ہیں، میں دست بردار ہو گئے نا، لیکن شرط ہے کہ تہاڈے ونجن تو بعد یہ حکومت دوبارہ میں نو دیتی ویسی، امام حسن پاک نے فرمایا یہ دوبارہ حکومت میں نو دیتی ویسی، انہاں شرط قبول کر گئی دی، دستخط ہو گئے، مہرہ لگ گئیاں، لیکن تقدیر او غالب مالک دا حکم او ہوتے رہندے، امام حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی وفات او پہلے ہو گئی، امیر معاویہ سرکار دی بعد ہے چھوئی، ہن یزید نو جڑی حکومت آپ عطا کر دے پین، امام معاویہ سرکار نے نٹھے کہ امام معاویہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نٹھے کہ یزید ایک طرف دوسری طرف امام حسین امام حسین وہ تکیں چلے ہوں پیچھے میرا بیٹا یزید ہے، انہوں نے وہ شرط جلے نہیں نٹھی پائی ہوئی، انہوں نے اپنی خلافت یزید میں دے دی ہے، ہوں اس معاملے کو دیکھتے کچھ بے وقوف سیاہ باطن سیاہ دل انہوں لوگوں دی گل نہیں کرتا، اپنا دی گل کرتا، اس گل کو دیکھتے انہوں نے امیر معاویہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دے ہوتے تانو تشریح کی تھی، حتیٰ کہ برا بھلا آکھے وہ صحابی رسول ہیں، کاتب وحی ہیں، اعلیٰ قسم دے صحابی ہیں جنہوں نے میرے رسول نے دعا فرمائیے، اے اللہ انہوں نے کتاب دعی علم عطا فرما، جنتی لوگاں دے وچ شمار حضرت امیر معاویہ سرکار دا، لیکن اس گل دے ہوتے آتے انہاں لوگاں نے امیر معاویہ سرکار دے ہوتے تانو تشریح کی تھی، خدا دی قسم تو ساریاں تاریخ دا مطالعہ کرتے رہو،
تاریخ لکھن والے، تاریخ بڑھاون والی علیحدہ گل ہے، جو تاریخ لکھن والے انہوں نے یہ لکھا ہے کہ امیر معاویہ سرکار نے یہ حکومت دیتی ہے یزید پلیت نو، اس وقت پلیت نہیں، اس وقت اس اندر عیب نہیں، نہ شرابی ہے نہ زانی ہے، نہ کسی قسم کا عیب ہے۔ کیوں؟ اگر شرابی اور زانی اس وقت ہے یزید، تو پھر صحابی رسول دے کولو ایسا عمل یہ ممکن کیسے ہو سکتے ہیں؟ کیا 1400 سال تو بعد اگر کوئی فاسق فاجر امام ہے تو اس دے پیچھے نماز پڑھنا گوارا نہیں کرتا؟ یہ کیسے ممکن ہو سکتے؟ ہوئے صحابی رسول امیر معاویہ سرکار اور ایک فاسق فاجر بندے دے ہتھے حکومت رہتا بھی ہے، ایسا معاملہ نہیں۔ اس اندر جڑیاں لانت آئیں، پلیتیاں آئیں، نحوست آئیے، وہ قتل حسین تو پہلے آئیے، جلے خلافت امیر معاویہ سرکار نے لیتی ہے اس وقت اس اندر کوئی نحوست نہیں۔ اگر یہ گل کر سو امیر معاویہ سرکار بری ذمہ ہوئے سے انہاں دی عزت محفوظ ہوئے سی، اور اگر آکسو اس وقت فاجر ہے تو اس وقت امیر معاویہ سرکار دی عزت دا دفاع کرنا وہ ممکن نہیں ہو سکتا۔ ایک گل دوسری گل بلکہ تیسری گل آخری کرتے میں ختم کرتا، دو چار گلاں اس معاملے دے اندر کہ انہاں موقعوں دے ہوتے جڑا رنگ اپنایا ویندے رومن ورواون والا، اس سے بارے میں عرض کرتا کہ میرا دوست امام حسین ساڈا عقیدے کامیاب ہے اور وہ جنت دے اندر ہیں اور ٹھنڈیاں چھاواں دے اندر ہیں۔ تو سا خود سمجھدار ہو، ایک آدمی دھوپ تے پیے، ایک آدمی چھان دے ہوتے، اسی دی کمرے دے اندر ٹھنڈک دے بچے، تو سا کس نو روسو؟ ٹھنڈک والے نو جو دھوپ دے ہوتے جڑا مردہ پیے اس نو روسو۔ امام حسین کامیاب ہیں اور کامیابہ نو رویا نہیں پہنا۔ جیسے کہ ایک آدمی تو چلتے اسلام آباد لاہور بندے اس نو بڑیاں تکلیفاں آندیاں، رستے دے اندر کئی تکالیف دے وچ گزر دے، بھوک آندی ہے، ترے آندی ہے، پریشانی آندی ہیں، لیکن اتنے جاتے اسی نوکری لگ ویندی جس تے تنخواہ 1 لاکھ روپیہ لگ دے۔ ہن تساں سابقہ تکلیفاں دے تے روسو یا اس کامیابی تے خوش ہو سو؟ تو ساکسو یار رسے تکلیفاں تا بڑیاں آئی ہیں، بھوک پیاس تا بڑی آئی ہے، شدت بڑی آئی ہے، لیکن کامیابی ہو گئی ہے، نوکری لگ گئی، 1 لاکھ روپیہ تنخواہ ہے، مہربانی ہو گئی ہے۔ اصل یاد ہے میرا دوست امام حسین کو صدمہ بہت پہنچے، بہت بڑا سانے اور دکھ دی گل ہے، لیکن امام حسین میرے محبوب نے فرمایا وہ جنتی جوانہ دے سردار ہیں، اساں دنیا دیا تکلیف بھگا بھلاتے، اسے آکسو تکلیفاں بڑی آئی ہیں، لیکن آج امام حسین وہ راحت اور سکون اور جنت دے اندر ہیں۔ اساں امام حسین دا ذکر بھی منیتے ہیں، انہاں دا عرس بھی منیتے ہیں، لیکن غم حسین دے قائل اہل سنت والجماعت دے نہ فقہاء ہیں، نہ امام ہیں، اور نہ اساں ہیں، اور نہ ہی باہروں بڑھنا چاہیے۔ ایک عورت بی بی نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہوئی، یا رسول اللہ میں اپنا بیٹا دوہانو ڈیگنا چاہنی ہے تاکہ راہ خدا دے اندر شہید ہو گئے۔ نبی پاک نے قبول فرمائے، انہاں دا نام حارث ہے، جناب جنگ تو بعد آقا کریم واپس آئیں، عورت نبی دی بارگاہ دے اندر حاضر ہوئی ہے، عرض کر دی یا رسول اللہ میرے بیٹا دا کیا بنا؟ میرے محبوب فرمیدن اے بی بی تیرا بیٹا او فوت ہو چکے، شہید ہو گیا مالک دی بارگاہ دے اندر۔ آپ عرض کر دیں یا رسول اللہ یہ جساؤ میرا بیٹا جنت ہے یا جہنم دے اندر ہے؟ آپ فرمیدن تیرا بیٹا جنت اور اعلیٰ جنت جنت الفردوس دے اندر ہے۔ آپ ہنس پئیں، خوش ہو گئیں، واپس لوٹیں، رستے چاہدیاں ویدیاں بخین جا حارث، بخین جا حارث، مبارک ہوئے میرے بیٹے حارث، کامیابی ہو گئی ہے، دنیا تو فلاح پا گئی ہیں، آخرت دے اندر کامیاب ہو گئی ہیں۔ یار دنیا دے اندر ایک فوجی مرضے وہ بھی کس دے پیچھے؟ ملک دے پیچھے، دین دے پیچھے نہیں، وہ کو شہادت اور رتبہ دیتا ویندے بغیر امتیاز تو شہادت اور رتبہ دیتا ویندے، فوج آندی ہے، سلامی پیش کر دیئے، یہ تھی آنتے سینہ کٹیں دیں تے ویڑ پہندیں تے عوام نو رویں دیں، اس دا ماں باپ رو دے یا سلامی پیش کر دے، کیا دیں؟ ماں باپ آتی ہے ٹھیک ہے ساڑا بیٹا آئی، صدمہ ہوئے، لیکن اسا خوش ہیں ساڑے بیٹے نو شہادت ملی ہے، اسا نو کوئی غم نہیں، اسا دے ساڑے ہور بیٹے بھی ہونے تے شہادت مل گئے۔
غازی علم دین یہ ہون واقعہ گزرے غازی ممتاز احمد قادری دا کیا انہاں دے دہاڑے شہادت دیتے آئے سال تساں کیا غم دیا محفلہ منیسو یا انہاں دے عرس منائے بیندے پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ آپ فوت ہوئے بابا فرید فوت ہوئے داتا علی حجویری فوت ہوئے 1.25 لاکھ پیغمبر اس دنیا تھاری کو گئے امیر حمزہ سید الشہداء آئین حضرت عمر پاک دی شہادت ہوئی ہے خود انہاں دے باپ حضرت علی المرتضیٰ دی شہادت ہوئی ہے عثمان غنی پیاسے شہید کیتے گئے اتنیاں جنگاں ہوئی ہیں صحابہ شہید ہوئے کیا انہاں دے غم منے دیو یا انہاں دے عرس اور انہاں دے ذکر دیا محفلہ کیتے گئے او غم مناویں جڑے سیاہ باتیں ہیں سیاہ دلیں اسا انہاں دا غم نہیں منا بڑا اسا آکھنے یا مولا کائنات تو اپنے محبوب نو اپنے نال ملا کے دئی وصال تو بعد میراث ہو ویندے اور محبوب اپنے محبوب حقیقی نو جات مل ویندے او وقت رومن دا نہیں ہوندا او وقت خوشی دا ہوندے خود امام حسین دے کول پوچھ کہ حسین تو دسا تینو اس وقت دا غم ہے یا خوشی ہے خدا دی قسم اگر پیر مہر شادیہ پوچھن والا ہوئے جنہاں جڑے سنن دی طاقت رکھیں آج بھی امام حسین انہوں نے واقسیڑ اے میرے علی میں تا جتنا اس وقت ہوتے خوش ہاں دنیا جتنا خوش نہیں ہویا اور نہ جنت جتنا خوش ہاں جتنا میں شہادت دے وقت خوش ہویا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ ایک گل کر دے ختم کرنا منے امام حسین دی شہادت پر حق ہے شہادت پر حق ہے انہاں نال جو ہوئے بیبیاں پاکاں دے وچ گل نہیں کرنی خبردار کمینہ نہیں بننا بیبیاں دی گل قطع نہیں کرنی جو ہوئے کوہاڑے میں بطور مثال آدھا کوہاڑے باپ نہ لگاری ہوئی ہوئے کوئی اس نو باں کٹ دے دے کوئی جتی مرے دے کوئی سوٹا مرے دے کوئی اس نو خراب کرے دے کوئی گندگی اس لے دے تو عالم رو 20,000 دیتے سٹیج تے بلہاتے ہر سال آکسے یہ لکھی ہوئی چیز ہے میرے باپ دی توہین تھی آئی انہوں نے لوگاں کٹا آئی یہ طرز ذرا لوگاں تو سنا چھوڑ کیا اس گالو تو پسند کرے سے اگر کوئی تیری عزت نال کچھ ہوئے ایک بندہ مٹی پہندے ایک جگہ جگہ دوتے بیان کریں دے تیرا دشمن کیڑے تے سجن کیڑے مٹی پاؤن والا دوست تے اچھالن والا تے شرم نہیں آن دینا نو سٹیج رسول دوتے باہے تے عباس تے بازو ان کٹے گئے تیر لگے وہ تلوار لگیے وہ تیر لگے زبان دے وچ لگے وہ مشک دے وچ لگے اس طریقے دے نال قید کیتے گئے بیبیاں پاکاں یزید دی بارگاہ جاتے بی بی پاک نے خطبہ دیتے شرم نہیں آتی بے وقوفہ نو تہاڈی بیٹی تہاڈی ماں یا بہن کیا تسا گوارا کر دیو کہ غیر سامنے غیر بندہ دے سامنے کھڑے ہوتے ہو گلہ کرے جاتے خطبے دے وے کیا تہاڈی ساڈی غیرت کر دی ہے کیا غیرت تو خالی اس گھرانے نو سمجھے قطر خدا دی قسم ایسا کوئی معاملہ نہیں ہویا جنان امام حسین نو شہید کرتے پلید ابن زیاد دے پاس لایا گئے مفسرین کرام فرمیندن وَقَانَ أَحْسَنُ شَيْعٍ صَنَعَهُ ابن زیاد دے سارے کمہ دی بچوں جڑا بہترین کام سونا کام کیتا اس نے وہ یہ آئی کہ انہوں نے بیبیاں پاکاں واسے ایک علیحدہ مکان دیتے اس مکان کے اندر رکھے رزقاً لہنہ وعمل لہنہ رزقاً اور آپ نے لشکر عالم حکم دیتے پردے دی حالت انہاں تک رزق بھی پہنچاؤ کپڑے بھی پہنچاؤ انہاں تک عزت دا بھی خیال کرنے اور ساڑھا ایمان ہے کہ اگر کوئی شزیدی اہل بیت گھر دے کسی عزت دی طرف میلی اکھ بھی اٹھا کرے دا خدا دی قسم زمین اتے چلی بندی آسمان تلے آویندا یہ کیسے ممکن ہو سکتے گھرانہ اہل بیت دا گھرانہ رسول دا انہوں نے چنیاں اور لہا دیتیں بیبیاں نالین ہو گئے فلا ہو گئے کوئی بیبی گھوڑے دے پاؤں نو پکڑی پئیے کوئی روندی پٹدی پئیے کوئی آدھی بھائی مہربانی کر باہر نہ جا فلا ہو گئے انہوں نے قید کر دیتے خبیث سے بچے کا اسلام ہوگا خدا دی قسم تھوڑی گردرہ نو رات رکھ دیتا بنیا تھوڑی زبانہ نو کت رکھ دیتا بنیا ایسا یہودا گلہ سٹے جانو تے بیان کر دیو وہ بھی اہل بیت اور گھرانے رسول کے بارے ایسا کوئی قتل کام نہیں کیتا گیا اور ساری اہل حضرت نے بیان کیتے ایسے واقعات میں بیان کرنا والا
مردود قسم آدمی ہے. ایسی شہادت ایسے طرز بیان کرنا کہ اہل بیت دی بے ادبی ہوئے, انہاں دی گستاخی ہوئے, بیبیاں پاکاں دے بارے ایسا نظریہ رکھا وجے غازی علم دین دی جنہاں شہادت ہومن لگی ہے. آپ عرض کر دینا اماں جان خیال کرنا, رومنا نہیں, پٹنا نہیں, بے صبری دا مظاہرہ نہیں کرنا, اور بندے نو چومتی اپنے گلے دے اندر پائے اور آکھے کہ اے میری اماں جان میری تو کامیابی ہو گئی ہے, کوئی آگے چھپائے تے مرویں دے, کوئی پانی چھپائے تے مرویں دے. اے اماں جان تیرو مبارک ہوئے, تیرو مبارک ہوئے, میں رسول دی عظمت ہوتے قربان ہوگا. اچھا غازی علم دین 1400 سال تو بعد اماں نو وصیت کردہ پہ بے صبری نہیں کرنی, تے بیبیاں پاکاں دی صبر کو نہ آئی. اگر اس خاندان صبر نہیں تو تیرے میرے کو صبر کتوں آ گئی؟ وہ تو صبر دی بنیاد ہے, وہ تو صبر دیا بنیادہ رکھنے والے لوگ ہیں. اس واسطے میرا دوست بیبیاں پاکاں دے سٹیجاں دے اتے نا چاونے جی میں تو میں چنگا نہیں سمجھے تے نا چاوانو, جڑا کتا بیبیاں پاکاں دے سٹیجاں تے نا چاہے اس نو بھی لگام دیور دی کوشش کر. جڑی ایسی حالت ہے امام حسین دا واقع کربلا نو بیان کرن دی کوشش کرے اس نو بھی لگام پاون دی کوشش کر. اس نو اکثر ذکر سنا امام حسین دے مقام تو آگاہ کر. اسا ذکر والے, اسا انہاں دے محفل غم کرن والے, وما علینا الا البلاغ.